پر یار تے کتنے سال بھی آنے درد مصیبت ویکھ دعا دی رمنے عمل اقرب جس وقت جبرائیل علیہ السلام اور یوسف علیہ السلام اور یہ فرماندے کہ اے یوسف تیرا باپ تیرے بھائی یہودے دے کولوں اے پوچھ کے فرماندے سن کہ یہ لشکر کس دا ہے؟ تو یہودے نے عرض کی یا حضرت یہ لشکر یوسف علیہ السلام رہندا ہے. تو اس وقت یہ گل سن کے تو فوراً گھوڑے دے اتوں اترے اور پیدل چلے اپنے بیٹے دی گردن دے وچ یہودے دی گردن چ ہاتھ رکھ کے پیدل چلتے ہوندے ضعیفی دے وچ تو کیوں نہیں گھوڑے دے اتوں اترے؟ اس وقت یوسف علیہ السلام وری گھوڑے دے اتوں اترے اور اپنے باپ نو آ کے سب تو پہلے یوسف علیہ السلام اپنے باپ نو دیکھیا. اس تو بعد جس وقت یعقوب پیغمبر نے اپنے بیٹے یوسف نو دیکھیا بڑی جلدی دے نال بڑے اتفاق دے نال ملے اور پھر ایک عربی دا محاورہ آیا سی او دے مطابق گل سی السلام علیکم یا مذہب الاحزن. یہ جس وقت حضرت یعقوب نے پکاریا تو دونوں حضرت یعقوب اور یوسف علیہ السلام وری بے ہوش ہو گئے. جس وقت ہوش آئی تو جبرائیل علیہ السلام نے فرمایا یوسف علیہ السلام نے دیکھ ذرا آسمان دے لو. جس وقت یوسف علیہ السلام نے آسمان کی طرف دیکھا تو ملک نورانی صفاں در صفاں کھلوتے کہ اج دو نبیوں دے درمیان اج محبت اور میل ہو رہا ہے وہ دیکھ رہے سن اور زارو قطار ہو رہے سن. اس جگہ تے عبد الستار فرماندے اے نالے جدائیاں دل بر یاراں تے کتنے سال بھی آنے درد مصیبت دیکھ دعا دیے رمنے مل اقرب دعا پیاریاں صبر نہ آوے تے آمن یاد جدائیاں اور درد فراق پرانیاں پینا دوجی بار جگائیاں گل رچی پکڑی یعقوب یوسف نو چھوڑن وچ نہ آوے اور کون کرے منظور جدائیاں تجے رب یار ملاوے دردوں رومن لشکر فوجاں تے ذکر بیان نہ تھیندا لرزا پہنچیا امبر تائیں وڈولیا تب زمین گوڑے شتر محبت مارو ہنجو بھر رونے اور درخت حیوان پرندے رو جز ہو منے جو پیدائش اس دن آئی ظاہر بات والی غم دردوں کوئی ریا نہ خالی یہ کہ مام غذا لیے وچ معارج ذکر لیا منے یا ویکھو نکرا کرو جس دن میل ابھی پاویا
رحمت فضل غفار قدرت نال خداوند عالم پردہ دور ہٹایا جنت حورا ملکاں تائیں و نبیاں میں حد کرایا. سامعین گرامی، یہ اسپیشل پروگرام RQ کیسٹ سینٹر گلہ منڈی باولدین کی طرف سے پیش کیا جا رہا ہے. باآواز علی احمد صابری آپ سانا. قصہ یوسف زلیخا والیوم نمبر 14. اے کرنی روایت مل کر رنے وجد مقبول یکنی ساتھ وہی دے رب نے بھیجے و 70 ملک نورانی ہر ہاتھ بہشتی نعمت کے بھرے رکھا بتمامی سب یعقوب نبی دے سر دیوارن ملک گرامی بھی سب نال محبت رونے تے کرن سوال دعائیں یا رب ایسی درد محبت ہر دل اندر پائی حکم ہویا جد روز قیامت خلقت حاضر وسیع اور سب کوئی خلقت بار اٹھا کر بچ دربار کھلواسی اے جنہیں یعقوب تے یوسف کارن رحمت پیار آسانو 70 سبت کرے سا پیار محمدیانو تے کرن روایت جس دن فضل ملے ابھی بربانے تے کھلیاں رومن اندر تے کتنے وگیا تمہیں آنے ایسی غش دی حالت اندر تے ہوئی یعقوب نبی نو اور دردوں جان لبا پر ہوئی رب دے خاص نبی نو گودی لے کر یوسف راوے تلندا جاڑ کلاوے بابل پیا بلاوے کوئی جواب نہ آوے مرنے اندر آس دیا گے تے باقی دئی نہ کوئی رو یوسف ترلے لیندا تے سخت بے ہوشی ہوئی نال پیار بلا لے یوسف
خیری گزرن تینوں بول پیاریا دل بر جانی یہ تین بن خبر تین بن صبر نہ مینو سجن جب کہ آیا میرے کول تو کوئی بات دل کی ذرا بول تو کہ اب نیند کو دل سے مت پیار کر بھروسہ نہیں زندگی وقت پر اے سنو حقیقت یعقوب نو تے آیا جدوں نے سنبھالا خدمت اندر روندا ڈٹھا یا سونی صورت والا اولا یوسف نو باپ پیارا یہ بیٹھا دیتے جے ماری ایک ہو بے بچ مل کر بیٹھیں گے اور سنو یقین کت ساری اے شہروں باہر ملے پیارے تے بجھی اگ دلاں دیے جمعہ مبارک اس دن یہاں تیرا بھی خبر لیاندی اور درد فراق یعقوب پیغمبر تے ساری عمر لنگایا نظری نایت سایت اندر اور مثل بارود اڑایا حسن مبارک نور تجمل اور تابلا جلی جاوے ادبورا ملک سلامی تے کون بیان سناوے اے پوچھیا جبرائیل کولو سر بر نبی گرامی کی کچھ تساں عجائب ڈٹھا یا اندر عمر تمامی وہی کیا ایک عجب جماعت آئی شہر کنانو صاحب عظمت صاحب عزت یا صاحب منصب شانو صاحب سیرت صاحب صورت عجب جمال نورانی اس دا میلہ ویکھن کارن یا خبر گئی آسمانی کی عجب جماعت آئی رب نو بات پیاری خدمت گار ملائکے ہوا دے فوجا بیاداری ایک جماعت اس مصر تھی راتی کو
وچ کرایا دوجا عجب تماشا اس دن اے دیکھنی اندر آیا اے گل جبرائیل سنائی موسیٰ ہارون والی جد فرعون نے لٹ خزانے تیراتی قوم نکالی سنو حقیقت طرف مصر دیے جس دم ٹرے پیارے موتی در میں دینارا ونے آکھیا نبی سہارے جلدی نال خزانہ خانو یا 40 شتر انباروں پیش لدا کرے اگر ہوا آج میں حکم سرکار تے جو مسکین فقیر نے آئے جب حاجت مند نمانے سب نو نال محبت یوسف دیندا نام ربانے راہ مولا دے صدقے کر کے بار بار بک بگاوے ہیرا موتی چھم چھم برسنے تجوں کر بارشیاں سیک شوقوں سونا یوسف عجب مکان بنایا اس وچ باپ پیارے تاری نال پیار لیا پھر اس وقت یعقوب نبی نو تے آ گئی یاد جدائی بے خود ہویا بشیرہ پر یہ غم دی عادت ہوئی جویں مصیبت ڈٹھی آئی جاگیا درد پرانا وہ بیتاب گیا بچ واتے مقبول ربنا ادھی رات گئی وچ وش دے تے صورت سنبھال نہ ہوے زانو پر سر دریا یوسف تے ہنجو پر روے اور جس ویلے یعقوب نبی نو ٹکانے آیا روندا ڈٹھا یوسف سونا تے نال پیار بلایا
نہ کر غم فرزند پیارے یہ رایت ہوئی مینو اے دل پر وچ دعا جانا خوشی مراد تو کچھ دس حقیقت سانو تے اپنی حالت والی ساتھوں دور گیو جس ویلے اور کمیں مصیبت جالی کچھ دس حقیقت سانو تے اپنی حالت والی ساتھوں دور گیوں جس ویلے ایک میں مصیبت جالی نال محبت حضرت اگے یوسف ارد سناوے غم دا ذکر نہ کرنا لائق تے جدوں مصیبت جاوے غم دا ذکر نہ کرنا لائق جدوں مصیبت جاوے مڑ مڑ پوچھے کیوں کر تینوں بائیاں دکھ یہ پوچھایا بے فرمانیوں ڈر کر یوسف تھوڑا حال سنایا غش پہ گیا نبی نو دردوں تے طاقت شلکائی حیرت اندر بیٹھا یوسف تیرا بھی خبر سنائی خبر ہوئی تو پھر یوسف نو تے پوچھے باپ پیارا اگے کیویں حوالہ ہوا جانا دسی جان پیارا دلوں یقین یوسف نو آیا جے اج حال سنا ہوگ شہادت باپ میرے دی میں روندا مر جاواں رو رو حضرت یوسف آکھے تے وہ گل یاد نہ کریو دے کر داغ جدائی سانو تے پھر بربانا یاد نہ کریو گزر گئی سب درد مصیبت اج میں مقدر آئی طاقت دخل کسے نو نہ یا بچ تقدیر لائی ابن عباس گیا پھر یوسف
پوچھا بل تو عرض میری سنی حضرت صاحب بول جواب سنا تھوڑے روز حیاتی میلا تے لمبی بات لگائی پھر کسے دن سر پر آگر کھڑی تیار جداری یا حضرت میں روز قیامت کی کر ملے تینوں یا کچھ اس دن ہوگ جدائی دس پیاریا مینوں کیا پیغمبر خوف نہ کر تو دل دے اندر کوئی جدا نہ کرسی مولا سانو تے جدوں قیامت ہوئی اس دن تو ست یاراں اندر اے رب پھرا کنا پاسی مگروں مرے جو باج ایمانو جدا جہنم جاسی کیا یعقوب جو رو رو میرے تے ہو گئے نبی نے خوف قیامت یہ سانو فرزند نگینے دین تیرے نوروں یوسف غیب خبر نہ کائی جے کچھ غلطی پکڑی یوسف تے ملسی حشر جدائی کرن روایت روز قیامت تے پاس سخیات جدائیاں او ماں پیوں خیش زن فرزنداں پون وچھوڑے بنیاں ایک بھائی جو قبراں پوجے یا اور شرک کماوے دوجا رب نو واحد جانے غیر شریک نہ لیاوے آخ حقیقت عبدل ستارہ لمے چھوڑ پسارے نال پیار دلے دے مجلس نال پیارے مجلس کر کے تے بیٹھے جویں پیارے جس دم جاؤ یعقوب پیغمبر قدم مبارک پایا